پنج پیر کے مو مرکز دے خیستا اوال شان دے زمون دز درمان دے امیر محترم پکی طویب شیخ القرآن دے زمون دز درمان دے پنج پیر کے مو مرکز دے خیستا اوال شان دے زمون دز درمان دے امیر محترم پکی طویب شیخ القرآن دے زمون دجڑ درمان دے اے حمزہ دا پنج پیر سنگا زیدے اوہو سراجا دا خودیر خیستہ زیدے پس باندے خیستہ دے قرآن حدیث پا درسنو خیستہ دے پنج پیر پا مونگا گران دے من لے ٹول جہان دے دا شرک پکے جران دے برخنا کاوی پڑکی گی کلستور دا اسمان دے زمون دست درمان دے پنج پیر کی مو مرکز دے خائستا اوالی شان دے زمون دست درمان دے امیر محترم پکی طویب شیخ القرآن دے زمون دجڑ درمان دے اے حمزہ دا پنج پیریانو مشر سوک دے اوہو سراجا دا پنج پیریانو مشر خو طویب شیخ القرآن دے دا سنگا سڑے دے دا خود دوانی بلوی اپنے نتنے لاری پی ہاتھ دوی والا مات اخکارا یہ پمیتا دون نا لیکن دائی دیگر کا جن حالب دار کو دینا اب ہمیں یہ لوگوں کا ملا اپنے پر عالم دی باوا ملات اصلاف ترجمان دے زمون دست درمان دے پنج پیر کے مو مرکز دے خائستا اوالی شان دے زمون دست درمان دے امیر محترم پکی طویب شیخ القرآن دے زمون دست درمان دے اے حمزہ دا پنج پیر دمرا ولی مشہور دے اوہو سراجا مشہور خو زکا دے چپ دے کی دا شرک